انسان تے ٹیکس، حیوان تے ٹیکس، بجلی بالن تے گیس جلان تے ٹیکس، ایتھے چھوٹے تے ٹیکس، جوان تے ٹیکس، مزدور تے ٹیکس، کسان تے ٹیکس۔ اس واسطے بولدا نہیں دامن، لگ جائے نہ میری زبان تے ٹیکس۔ پیارے ویکھن والیو، ساڈے پیارے پاکستان دے حکمراناں نے سانوں مہنگائی دی ٹکٹکی دے اتے چاڑھ کے تے ٹیکساں دے کوڑے مارن دا جیہڑا پلان مرتب کیتا اے، اس سچوایشن دی مناسبت دے نال مرحوم استاد دامن ہوراں دی اک بڑی پیاری نظم میں تہاڈی سیوا دے وچ پیش کرن لگا۔ استاد ہوراں لکھیا سی بھئی سونے چاندی تے ہیرے دی کان تے ٹیکس، بیٹھک ڈیوڑھی چبارے دالان تے ٹیکس، تے ٹیکس لگا دکان مکان تے ٹیکس، بیٹھے تھڑے تے لگا پہلوان تے ٹیکس، عقل مند تے ٹیکس، نادان تے ٹیکس، پانی پین تے روٹی دے کھان تے ٹیکس، آئے گئے مسافر مہمان تے ٹیکس، انجیل تے ٹیکس، قرآن تے ٹیکس، ایتھے دین تے ٹیکس، ایمان تے ٹیکس، ایتھے جیوندے تے موئے دی جان تے ٹیکس، انسان تے ٹیکس، حیوان تے ٹیکس، بجلی بالن تے گیس جلان تے ٹیکس، ایتھے چھوٹے تے ٹیکس، جوان تے ٹیکس، مزدور تے ٹیکس، کسان تے ٹیکس۔ اس واسطے بولدا نہیں دامن، لگ جائے نہ میری زبان تے ٹیکس۔ پیاریو، ایہہ نظم اساں صرف تہاڈے حضور ہی نہیں، اپنے حکمراناں دی خدمت دے وچ وی پیش کیتی اے تے ایہدے وچ عوام ولوں اک عرضداشت وی پنہاں اے۔ کاش ساڈے حکمران اوہناں ماڑیاں دی آواز سن لین، جنہاں دے اگوں ووٹ لے کے ایہناں اگلی واری برسر اقتدار آؤنا اے۔ ایہدے نال ہی ہن سانوں دیو اجازت، رب راکھا تے اللہ بیلی۔ او چل میلے نوں چلیے۔ رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ او رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ ملاں کڈھ کڑدے they what وے، چل میلے نوں چلیے۔ ہائے چل میلے نوں چلیے۔ او چل۔